تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا حضور سرکار کی بارگاہ تشریف لے تے عرض کیتی سونے روزہ توڑ بیٹھا کی کیتا ہے روزہ توڑیا ہے تے فرمایا تین گلاں دسیاں نہیں بھیا 60 روزے رکھو مسکیناں نو کھانا کھلاؤ غلام آزاد کرو سونے اے نہیں آوندیاں تاں ہی تے تیرے در تے آئے ہیں اے ساریاں نہیں آوندیاں تے نالے رب دسیا ولو انہم اذ ظلموا انفسهم جاؤک سونے اللہ آکھے سونے دے در تے جاؤ ہن موکھا ویڑا آیا تے اس یاد ہے سونے سرکار فرمایا اللہ بیٹھ جاؤ یہ نہیں آکھیا میں کی کراں میں آکھیا بیٹھ جا اچھا وہ بیٹھ گئے پھر کوئی حضور دے صحابہ سن انہاں دے باغ کھجوراں دا سی اوندے پھل پیڑا پکیا تے حضور دی بارگاہ چ لے گئے تے حضور فرمایا او کدے جے سوال کیتا انہاں ہاتھ کھڑا کیتا فرمایا اے کھجوراں دا ٹوکرا لے جا تے مدینے دے غریباں نو ونڈ دے روزے دا کر لواں گے ہو جیسی کر لیں گے سرکار ہے نا انہوں نے ٹوکرا سر تے رکھیا تے دروازے تو گزرن لگے تے کری پچھو تکیا پھر سرکار دلاں دیاں جان دے جے پچھو تکیا تے سرکار نے فرمایا ہاں بھئی کی مسئلہ انہاں کہ سنیا مدینے میرے تو بعد تا غریب ہے ہی کوئی نہ امینہ دے لال نے فرمایا اللہ جا لے جا آپ بھی کھا بچیاں نو بھی کھوا روزے والا جانے تے مدینے والا جانے وہ صحابی حضور دے نالے کھاندے پے نے بچیاں نو کھلاندے نے تے نالے آندے نے سنیا تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ تیرا کھاواں حضرت ابو ہریرہ آپ حضور دی بارگاہ تشریف رہے تے فرمایا سونیا بھوک لگی ہے سونیا بھوک لگی ہے سونیا بھوک لگی ہے حضور نے گھروں پتہ فرمایا تو پتہ لگا بھی دودھ دا ایک پیالہ ہے سرکار فرمایا جا جڑے صفہ دے چبوترے تے صحابی بیٹھے سارے نوں بلا لے انہاں آکھیا بھی میں سوچیا بھی صحابہ تے ڈھیر سارے نے تے ہن کم کیویں پاؤ حساب بن سی تے اج میں تے بھوک واوا لگی ہے لیکن انہاں آکھیا سائیاں آکھیا مڑ پورا بھی وہی کرسن سارے نوں بلا کے لے آئے حضور نے سارے پیتا ابو ہریرہ سرکار دی واری تے فرمایا ابو ہریرہ پی آپ نے ایک بار پیتا فرمایا مڑ پیتا فرمایا کری مڑ پیتا تے فرمایا اور پیا کیا سونیا تیری قسم ہن گنجائش سارے صحابہ حضور دے در تو باہر نکلے نے حضور دے گیت پہ گاندے کیوں گیت پہ گاندے ہو میرے تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا کیونکہ حضور سرکار آئے نے جڑیاں پہلا امتاں ہوندیاں آئیاں نا وہ گناہ کرنا تے شکلاں تبدیل ہو جاندیاں آئیاں تھوڑیاں ہوندیاں نا ساڑیاں تو نہیں ہوندیاں اوویں دیاں سونیاں راندے مولوی صاحب پیر صاحب اوویں ٹور بنی ہے تے گناہ سارے کر لیندے دروازیاں دے باہر اگلیاں دے لکھی جاندا بھی اے گناہ کیتا اینے تھوڑا نہیں لکھیندا تے وجہ کی ہے جانے من تھن پھل نہیں لگے صدقہ آمینہ دے لال دے مڑ بیلیا جنہاں دے صدقہ اتنا کچھ ملیا ہوئے مڑ اور کوئی نہ مناوے تے نہ مناوے پر تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ ساڈے اُتے بھلا عذاب کیوں نہیں ہوندا ان دی وجہ آمینہ دے لال نے اللہ پاک قرآن فرماتے ہیں ما کان اللہ لیعذبہم وانت فیہم سونیا انہاں نو عذاب کیویں دیواں اے تیرے جو ہوئے
اسی نے اور کوئی نہ مناوے پر تیرا میلاد میں کیوں نہ مناواں یا